انہیں تو مرضی آلے ہو اے سید ہائی سونے نال تولن دے قابل تے تساں دانے پیارے چکیتے ہیں۔ بہرحال میں ڈاڈی امید ہے کہ انشاءاللہ کئی خفیہ ہاتھ ایسے ہو سن جڑے مدرسے دا خرچہ گھٹن نہ دے۔ انہاں دے مڑون نانکیاں دی گال چا سناواں۔ امام زین العابدین پاک سارے آکھو رضی اللہ تعالیٰ، آپ دے قدمہ دی دھول دا صدقہ مرشد صاحبان تساں اساں فقیر بچے گھر والے اللہ سب دی صحت و مرج برکت۔ امام زین العابدین پاک نو وصال تو بعد جدہ غسل دی تو نے نا تے پشت انور دے اتے زخم دے نشان۔ امام محمد باقر پاک کو پوچھیا گیا بابے اور دی کانڈ تے زخم، فرمایا بابا تہجد پڑھ دا ہا پہلے وقت تے موڑ کانڈ دے اتے رکھنا راشن تے غریباں دے گھر اگون سائل پیا دے تساں کی دے گئے آئے، تساں جو جوان پوتر آئے تو آڑے ہوندیاں بابا راشن غریباں دے ڈھوندا رہا تساں کی دے آئے۔ بڑا جواب دیتا امام محمد باقر پاک، فرماویں لگے بڑا اصرار کریں دے آسے منتاں کریں دے آسے تے ہاتھ جڑیں دے آسے بابا نہ منیں دا، بابا سانو دس اساں آپ اتھے غریب دے گھر پہنچے سائیں۔ تو فرمایا امام پاک دا جواب ہوندہ ہے میرا پتر اس غریب دے گھر دا یا مینوں پتہ ہے یا خدا نہ پتہ ہے۔ تے توانو من دساں چاہتا غریب دی پردہ دری ہو سی و شرمندہ ہو سی، لہذا میں آپ کوفت برداشت کرے ساں غریب دی پردہ دری۔